خوب لویره ورک دے دا چا حسی زلرا ڈک دے زنا فرق ہوا لگی کی چا پچائی کے ٹوپک دے دا دیز مکی قتل گا تا حق حیران پورتا فلک دے دا تاریخ نائی تخمیش وا دا پرچا کڑے گزار دے تو بوائی کمار گا دے چی پختون دا دھڑے کار دے